میرے دوستو، بزرگ نے نویں اک جیہڑا نا، ہاں جی، 500 دے رہا ہے، چھوٹا چھوٹا ہوندا ہے، ٹھیک ہے نا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستو، بزرگو، بھراواں، میرے طرفوں ساریاں نوں السلام علیکم۔ ماشاءاللہ، تہانوں پتہ ہے کہ اج 27 روزے ہو گئے کرماں والے، تے اج جمعے دا روز ہے، اج جمعہ ہے ماشاءاللہ۔ تے جمعے والے دیہاڑے دیکھو، اج تھوڑی منڈی جیہڑا ہے نا، عوام تاں تھوڑی گھٹ ہے، لیکن مال بہت زیادہ ہے ماشاءاللہ۔ ٹھیک ہے نا، رونق ہے، ایہہ رونق ضرور ہے۔ ایہہ نویں اک جیہڑا ہے نا سبزی آئی ہے مشروب، ایہہ مشروب ہیگی، ٹھیک ہے نا۔ تے ایہہ دبئی دا جیہڑا ہے نا، دبئی دا ٹماٹر ہے، ایہنوں چیری ٹماٹر وی کہندے نیں اور دبئی دا ہیگا چیری ٹماٹر، ٹھیک ہے نا۔ بڑا پیارا ہے، چھوٹا چھوٹا ہوندا ہے، ٹھیک ہے نا۔ ایہہ شملہ مرچ ہیگی، ایہہ وی شملہ مرچ، ایہہ ایران دی ہوندی، ٹھیک ہے نا۔ لالا، ایہہ کی چیز؟ ایہہ کی چیز؟ نہیں، نہیں، ایہہ تے ایہہ پارسلے؟ ایہہ والا؟ اچھا، ایہہ پارسلے، لیکن ایہہ پارسلے the rate we پچھاں گے۔ لالا، ایندا کنے the rate? لالا، ایہہ کنے دے؟ 250 دا کلو ڈبی۔ تے ایہہ ٹماٹر 500 دی ڈبی۔ ایہہ ڈبی 500 دی ہے تے جیہڑی پارسلے، ایہہ 250 دی ڈبی ہیگی، ٹھیک ہے نا۔ تے لالا، مرچ کی ریٹ ہے؟ 1000 روپے کلو ایہہ مرچ ہیگی ہے، ایہہ وی ایہو ہی ریٹ ہے۔ ایہہ ماشاءاللہ جیہڑا ہے نا، ایہہ نویں دو تحفے آئے نیں تے اسی کہیا چلو عوام نوں آگاہ کریے کہ ایہہ دبئی دا ہے، ایہنوں چیری ٹماٹر کہندے، ٹھیک ہے نا، بڑا پیارا ہیگا۔ ایہہ پارسلے ہے۔ انشاءاللہ ہور وی کوئی نواں آئے نا چیز، تے اسی انشاءاللہ تہاڈے اگے آگاہ لازمی کراں گے، تہانوں کہواں گے۔ 200 روپے دھڑی پالک ہیگی ہے۔ بس اک سودے دا جیہڑا نا ریٹ ودھیا، اوہ ٹماٹر ہیگا۔ ٹماٹر دا صرف ریٹ ودھیا، ایہہ باقی جیہڑے سودے ہن نا، تقریباً ہور تھلے آئے نیں۔ جیہڑے بہت زیادہ مہنگے سی نا، اوہ وی بڑے تھلے آئے ہوئے۔ ٹھیک ہے نا، انشاءاللہ ریٹ the وی پتہ کراں گے اگے، انشاءاللہ ریٹ the وی پتہ کراں گے۔ ریٹ توری the packet 5 کلو دا؟ ہاں جی، 5۔ کنے دا؟ 500 دا۔ 500 دا، 100 روپے کلو۔ چنے کی ریٹ؟ چنے 500 روپے کلو۔ ہیں؟ 500 روپے۔ کلو؟ 500 دا کلو؟ کنے؟ 2500 دی دھڑی؟ 2500 دی؟ 2500 دی دھڑی۔ 500 دا کلو، 2500 دی دھڑی۔ اچھا، اج کریلے جیہڑے نا، کریلے 500، 600، 500، 600 کریلیاں the rate ہیگا۔ کی ریٹ شیٹ ہے ٹینڈے؟ ٹینڈا 1500۔ ٹینڈا 1500۔ 300 دا کلو۔ اور شہزادہ لگے۔ مٹراں والے پتہ نہیں اج کی کہن گے۔ حاجی صاحب، کی حال ہے؟ حاجی صاحب، مٹراں دا کی حال چال ہے؟ 500۔ اور ریٹ تھلے کر دیو، کجھ عوام نوں دے دیو۔ 600، 650 بھی دے رہے ہیں۔ ہیں؟ 600، 650 بھی دے رہے ہیں۔ مٹر؟ ہاں جی۔ ایہہ کل the rate ایتھے ہویا۔ ہاں جی۔ کل the rate ہویا، باقی ساڈے کل جمعرات بازار سی تے جمعرات بازار چ 80 روپے کلو وکے۔ اجے ہاں، مونگرا کی ریٹ ہے؟ 550۔ تے کنولیاں؟ 500۔ کنولیاں 500، مونگرا 550، کنولی 500۔ ایہہ کتنا، 500؟ ہاں جی، 500 دے رہے۔ پتہ کراں گے، سارے سودیاں دا پتہ کراں گے، کوشش کراں گے، کیونکہ بس اج دی دیہاڑی یا کل دی دیہاڑی ہے منڈی، انشاءاللہ فیر جا مرو ٹرو والے جیہڑا دن نوں فیر شروع ہوئے گی کھاتا۔ اگے انشاءاللہ کچنال دا وی ریٹ پچھو۔ 250 روپے کلو۔ لالا، کی ریٹ ہے کچنال دا؟ 250 روپے کلو۔ 250 روپے کلو کچنال ہے۔ کچنال دا وی اج ریٹ جیہڑا نا تھلے آیا ہویا اگے نال۔ 400 روپے کلو ویچدے پئے۔ ہیں؟ 350 روپے کلو۔ نہیں، صحیح دس جیہڑی جے، صحیح۔ 350 روپے کلو۔ 350 روپے کلو۔ 350 روپے کلو جی۔ 350 روپے کلو۔ حالانکہ دھڑی لالا کنے دی؟ 1800 روپے دی دھڑی۔ چھوٹے مٹر کی ریٹ ہے کڈھے؟ ہیں؟ ساری چیز مہنگی ہو گئی، ہیں؟ ایہہ کڈھے ہوئے کہ مہنگے ہو گئے؟ حاجی صاحب کی ریٹ؟ ٹھیک ہو؟ حاجی صاحب، ایہہ وی دسو نا بھئی ہے کتھوں دی؟ پاکستانی نہیں آندی، افغانستان دی ایس ٹائم آ رہی۔ ایویں گل ہے؟ ہاں جی، ایس ٹائم افغانستان اوتھوں دی آ رہی۔ اج کریلا وی بڑا سستا ہویا۔ کریلا اج پا دتا 500-600 روپے۔ 500-600 روپے۔ کنے دی بابا دھڑی؟ 130 روپے دھڑی۔ ٹھیک ہے نا، یعنی کہ 150 توں وی تھلے، 125 روپے پیندی، 125 روپے دھڑی پیندی ہے، ٹھیک ہے نا۔ ایہہ ادرک مہنگی ہو گئی، فیر سستی ہو گئی۔ کی ریٹ ہے؟ 380، 400 دے لگ بھگ ہی ہوگی۔ تے تھوم، نواں تھوم 200 روپے۔ لالا، ریٹ دسو ذرا۔ ایہہ پیلا شملہ ہے، پہلے گل ایہہ دس بھئی ایہہ پیلا شملہ ہے کتھوں دا؟ یہ پیلا شملہ ہوتا تو ایران کا، لیکن یہ ادھر پاکستانی ہے۔ ادھر پاکستان۔ ٹھیک ہے۔ ایہہ کی چیز ہے؟ ہاں، چیری ٹماٹر۔ چیری ٹماٹر۔ ایہہ چائنا دا ہے؟ ایران کا۔ ایران دا ہے؟ اج اوہ ہور وی آیا ہویا سی اک، اوہ پتہ نہیں کیہڑے ملک دا آیا ہویا سی، اوہ وی تاں آیا ہویا سی۔ مشروم۔ آ مشروم وی آئی ہوئی سی نا۔ ہاں، اک ہور۔ یہ سارا امپورٹڈ ہے، باہر کا ہی ہے۔ ہاں، باہر کا ہی ہے۔ اچھا، ایہدا ریٹ کی سر؟ یہ اس کا ریٹ ہے 800 روپے۔ 800 روپے، ٹھیک ہے۔ لالا، شملہ کی ریٹ ہے؟ شملہ 250، 200، 300۔ واہ، تے ٹینڈیاں؟ جان نہیں دتا کدی۔ تے ٹینڈیاں؟ ٹینڈیاں 150، 100، جتھے کوئی آوے۔ دیکھو جی، ایس ٹائم جتھے کوئی آندا ہے نا، پکڑی دار۔ کی کریلا؟ اللہ خیر کرے، کچھ نہیں ہوندا۔ اللہ جل نا، ساڈی کوشش ہوندی کہ سارے سودے، تسی ویکھو کہ اج بالکل اوویں بیٹھے ہو لوک، ہیں، کوئی گاہک نہیں، کوئی کچھ نہیں، بس ٹھیک ہے، اپنا اوہناں لائی چلائی تاں کرنی ہے، رزق روٹی تاں کمانا ہی ہے، ٹھیک ہے۔ لیکن سودیاں دے ریٹ جیہڑا نا، ایس ٹائم ریٹ اوہی سیم ٹو سیم ریٹ چلدے پئے۔ کوئی تھوڑے جیہے بس کچنال تھلے آئی ہے یا بھنڈی جیہڑی اوہ 100-150 دا فرق پیا ہویا ہے۔ دیکھو ماشاءاللہ، سب توں زیادہ جیہڑی چیز اج ہے نا، اج شملہ ہی شملہ نظر آ گئی۔ توڑ توڑ ویکھو کہ شملہ ہی شملہ پئی ہوئی۔ تے شملے the rate کی؟ 250، 300، 250، 300۔ چھوٹے، اور دوسرے دا، کھیرے دا کی ریٹ؟ کھیرے دا؟ کھیرا 150۔ اچھا، شملہ، اج شملہ بڑی آئی ہے، کی گل؟ شملہ ڈیلی ایسی ہوندی۔ نہیں، اج کچھ زیادہ ہی آئی ہوئی ہے۔ بس ایسی ہے جی۔ ایسی نا 200، 150، 100 روپے دھڑی۔ ٹھیک ہو گیا۔ آلو اوہی ریٹ سیم ٹو سیم چلدے پئے نے آلو۔ آلو 60 روپے کلو کرو ہن۔ کرنے آئے۔ آہو، کرو ہن، ڈھلا نہ کم پاؤ۔ ٹماٹر دا کی ریٹ؟ 500۔ ٹھیک ہو گیا۔ دیکھو جی، 1400 روپے دھڑی، چنگی بھنڈی جیہڑی نا، 1400 روپے دھڑی۔ آم the rate ہے، آم کی ریٹ ہے؟ ہیں؟ 1000 کہ 1200؟ اچھا۔ سودے وی دیکھو، سودے وادھو ہے، سودے وادھو ہے، ایہہ نہیں بھئی سودے نہیں ہے، لیکن عوام بالکل گھٹ ہے، عوام بالکل گھٹ ہے۔ باقی تے جیہڑے سارے سودے ہن، بالکل اوسے طریقے نارمل ریٹ تے ہن۔ اچھا، ماشاءاللہ ویکھو، ایہہ جگہ ساری خالی پئی ہے مکمل، کیونکہ ایہہ جگہ حالانکہ پر ہوندی سی، اینی عوام جیہڑی اوہ چلی گئی ہے۔ ویچن کدھرے تاں 1000 ہے، کدھرے 1200 ہے، کدھرے 1400 ہے۔ بھنڈی the rate ہے۔ حاجی صاحب، کچنال، کچنال ہی اج بڑی مٹھی رکھی ہوئی، 1500، 1400۔ ایہدا وی اج نہ تاں گاہک ہے تے نہ ہی کوئی اینا زیادہ ویچن والا ہے۔ کہ کہو بھئی اج ویچن والے وی بڑے نہیں۔ کل دے جیہڑے نا لوکی چلے گئے، پردیسی جیہڑے نے اوہ چلے گئے۔ تے تقریباً ایہہ جیہڑا لاہور دا اک تھوڑا بہت گاہک ہیگا نا، اوہ ہی ٹریا ہویا ہے۔ اج ٹماٹر دا جیہڑا ریٹ ہے نا، ٹماٹر the rate 400، 500، 400، 500 ریٹ ہے ٹماٹر دا ایس ٹائم موجود جیہڑا چلدا پیا نا، ٹماٹر the rate ایہہ چلدا پیا۔ ہاں، باقی جیہڑا کل دا جیہڑا نا مٹر، مٹر کل دا ہی مہنگا ہویا سی، کل دا ہی 500، 600، 500، 600 مہنگا ہویا ہویا سی۔ تے لیکن ایڈے زیادہ نہیں کوئی سودا، کوئی ایڈا مہنگا نہیں ہویا سودا کہ جیہڑا بہت زیادہ مہنگا ہوئے۔ لیکن بس ہن تے ایہہ ہے کہ اگلے ویچن والی کار کردے پئے، بھئی یار نکل جاوے، کسے طریقے مال جیہڑا نا نکل جاوے، جنا وی ہو سکدا مال نکل جاوے۔ سر جی، ہن چلیے، عید نہیں کرنی؟ ایتھے ای، اسیں کتھے جانا؟ اج منڈی بالکل سنجی پئی اے۔ منڈی خالی خالی اے۔ ہیں؟ بالکل۔ اج تاں ادھی نالوں زیادہ عوام چلی گئی۔ کل ہور گھٹ جانی۔ کل ہور گھٹ جانی۔ کل توں تے میں انشاءاللہ نظر آواں۔ ملاں گے، جپھیاں پاواں گے عید دیاں۔ ہور دسو، ٹھیک ہو گیا؟ انشاءاللہ جی، اسیں تاں فیر جنا تک لاہ دیو پلے ہن، لاہ دیو۔ ہیں؟ اجے 2 دن ہے؟ اچھا، اچھا، اللہ خیر کرے۔ گھیا وی اوہ گھیا 200، 250، 200، 250۔ ہن اینڈ ہون والا اے۔ ہاں سر، کی حال اے؟ ٹھیک ہو؟ سونے دی دے لو، سودا اج مہنگا نہیں اے، سستا اے۔ سستا اے؟ ہاں۔ جے فیر وی ساڈی عوام کہوے نہیں یار، عید ساڈے واسطے مشکل لنگھی تے فیر؟ اوہ تے فیر اپنا نصیب ہیگے نا۔ نہیں، نہیں، ایہہ نہیں گل۔ سر، اسیں کیوں بار بار لوکاں نوں کہندے آں، دکاناں والیاں پاروں، بھئی تسیں کم توں کم اک دکان تے نہ کم کرو، کئی دکاناں اک دو کولوں پچھ کے فیر لے لو۔ پچھ کے فیر ویکھ، ٹھیک اے نا؟ ایتھے پیاز کی بھا کھلو، ایتھے تیرے ایتھے پیاز 150 وی اے، 200 وی، 250 وی اے۔ فرقو فرقی چیز اے نا۔ 80 روپے کلو ویچدے نیں پیاز۔ اگر میری گل غلط ہووے، میں روزے نال اپنا منہ کالا کراں۔ بابا جی، 40 روپے کلو۔ اس بندے دی واٹس ایپ تے تصویر بھیج جیہڑا ویچدا پیا۔ 40 روپے ویچدے۔ ٹھیک اے نا؟ شرفپور سارے 80 روپے ویچدے نیں پئے اودھر۔ کھیرا جیہڑا نا، کھیرا 150 روپے دھڑی عام چلدا پیا اج the routine دے نال۔ مرچاں دا، شملہ مرچ 250، 300، 250، 300، یعنی کہ اس ٹائم کہندے نیں بھئی جنا ہو سکے نا وک جائے چیز، کہ رکھ نہ سکیے اسیں کوئی چیز وی نہ۔ ودھ گئی نا چیز تے ساڈے واسطے اوہ بڑی پرابلم بن جائے۔ اس ٹائم لگی پھبی لا کے نا، اوہ یعنی کہ سودا ویچی جا رہے نیں، جنا وی سستا کر کے بس اوہ ویچی جا رہے نیں۔ تے انشاءاللہ کل نال کل رہوے، کل نال فیر اسیں انشاءاللہ تہاڈے نال کل ملاقات کراں گے، کوشش کراں گے کہ کل، امید بڑی اے کہ کل نوں سبزیاں تیز ہون گیاں، زیادہ ای تیز ہون گیاں سبزیاں۔ چلا جا، چلا جا، توں وی عید پڑھ لئی۔ تقریباً ساریاں چیزاں دا جیہڑا نا اسیں تہانوں ریٹ دسیا، ٹھیک اے نا، کہ کی کی ریٹ اے اس ٹائم جیہڑا نا جا رہیا۔